جدوں جناب یعقوب علیہ السلام کول موت دا وقت قریب آیا، آپ نے اپنے سارے بیٹیاں نو اکٹھیاں فرمایا، اور سانو تے فکر لگی ہے نا دنیا دے مال دی، سانو فکر لگی ہے کاروبار دے، میریاں فیکٹریاں دا کی بنے گا، میرے بچیاں دا، تیاں دا، پتراں دا مستقبل کی بنے گا، میرے کارخانیاں دا کی بنے گا، میری اینی پراپرٹی ہے تے او دا کی بنے گا، اینا میرا بینک بیلنس ہے او دا پتہ نہیں کی بنے گا۔ میں قربان جاواں، اور جیڑے اللہ نال تعلق رکھن والے، رب نال لو لگان والے، اللہ نال اپنا رابطہ جوڑن والے نے، انہاں نو مال دی فکر نہیں، دولت دی فکر نہیں، عہدے دی فکر نہیں، پراپرٹی دی فکر نہیں، انہاں نو جناب اپنے بینک بیلنس دی فکر نہیں۔ اللہ ذوالجلال دے پیارے نبی نو پتراں دے عقیدے دی فکر لگی ہے، اپنی اولاد دے عقیدے دی فکر لگی ہے، تے فرماندے نے ما تعبدون من بعدی، او میرے او بیٹے او پترو ایک گل مینوں دسو، میں دنیا تو جاندیاں تاکہ تواڈے والوں مطمئن ہو کے جاواں، ما تعبدون من بعدی، دسو ہم میرے تو بعد عبادت کی دی کرو گے، عقیدے دی فکر لگی ہے، ما تعبدون من بعدی، تے ہن پتر بھی آخر نبی دے بیٹے نے، آندے نے نعبدو الہ کا، سبحان اللہ، نعبدو الہ کا و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہا واحدا و نحن لہ مسلمون۔ ابا جی اس الہ دی عبادت کرانگے جیڑا تواڈا الہ، تواڈے باپ دا الہ، تواڈے دادے دا الہ، اور او ساریاں دے الہ وکھرے وکھرے نہیں، تواڈا الہ اور ہوئے، جناب اسحاق دا الہ اور ہوئے، حضرت یعقوب دا الہ اور ہوئے، نہیں، الہا واحدا۔ ابا جی تواڈا وی، تواڈے باپ دا وی، تواڈے دادا جان دا وی، تے ساڈا وی الہا واحدا۔ ابا جی الہ ایک کوئی ہے، وَنَحْنُ لَهُ مُسْلِمُونَ۔ یعقوب علیہ السلام واسطے اللہ نے انہاں لفظاں دا استعمال فرمایا۔ قرآن دا ایک اور مقام سن لو، اے بھی اللہ دے بڑے پیارے تے برگزیدہ نبی نے سیدنا حضرت عزیر علیہ السلام، بعض علماء نے اور مورخین تے مفسرین نے کہا کہ شاید کوئی اور آدمی ہے، لیکن اے بات یقینی ہے کہ حضرت عزیر علیہ السلام اللہ ذوالجلال دے بڑے پیارے تے برگزیدہ نبی نے۔ عزیر علیہ السلام دے بارے لوگاں دا عقیدہ بھی بن گیا کہ عزیر اللہ دا بیٹا ہے، عیسائیاں نے آکھیا عیسیٰ اللہ دا بیٹا ہے، یہودیاں نے آکھیا عزیر ابن اللہ، عزیر معاذ اللہ اللہ دا بیٹا ہے۔ اللہ اللہ ہن قرآن دا ذرا اے مقام سماعت فرمایا جے سپارا اے تیسرا سورت دا نام ہے سورہ بقرہ۔ اللہ ذوالجلال فرماندے نے او کالذی مر علی قریہ، الفاظ تھے بھی اوہ استعمال ہوں گے، او کالذی مر
على قرية وهي خاوية على عروشها قال أنى يحيي هذه الله بعد موتها فأماته الله 100 عام ثم بعثه قال كم لبثت قال لبثت يوما أو بعض يوم قال بل لبثت 100 عام فانظر إلى طعامك وشرابك لم يتسنى وانظر إلى حمارك ولنجعلك آية للناس وانظر إلى العظام كيف ننشزها ثم نكسوها لحما ولما تبين له قال أعلم أن الله على كل شيء اللہ ذل جلال فرماندے نے او کالذی مر علی قریۃ وہی خاویۃ علی عروشہا، ایک پنڈ دے کولوں دی گزرے تے جاندیاں ویکھیا ایک ساری بستی ویران پئی ہے، دیواراں ٹھٹ گئیاں نے، چھتاں ڈگ پئیاں نے، سارا پنڈی ویران ہویا پیا تے جناب عزیر علیہ السلام ایویں تعجب نال، اے نہیں کہ اللہ ذل جلال دی قدرت کاملہ نال خدا نخواستہ انہاں نو یقین نہیں سی بھی این ہی اس طرح جویں حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا سی نا کیف تحیی الموتى، اللہ میں ویکھنا چاہنا تسی مردیاں نو کیویں زندہ کر دے، حالاں یقین ہے ایسی کہ نہیں، کیوں جی یقین ہے ایسی کہ نہیں، اے پتا سی ایمان سی کہ اللہ اس بات تے قادر ہے، او دے کول سارے اختیارات نے، بلکہ قرآن نے اگے وضاحت بھی کر دیتی ہے۔ اللہ فرماندے نے اولم تومن، اے پیاریا تو انو یقین نہیں، اولم تومن تے اگلے الفاظ کی نے کالا بلا، جی یقین تے ہے ایمان تے ہے، وَلَكِنْ لِيَطْمَئِنَّ قَلْبِي، اللہ میں اطمینان قلب واسطے اکھیں ویکھنا چاہنا وا۔ ایتھے بھی جناب عزیر علیہ السلام نو نا اس گل نال معاذ اللہ اختلاف نہیں کہ رب دے تے قادر، ایویں تعجب نال حضرت عزیر علیہ السلام فرماندے نے انا یحیی ھذہ اللہ بعد موتہا، پتہ کون ہے ٹوٹی بھجی بستی ساری ویران ہوئی ہے، اینو کون نویں سرے اٹھا سکدا، کون اینو دوبارہ آباد کر سکدا، ہن رب اپنی قدرت وکھان لگے تھے، فرمایا فَأَمَاتَهُ اللَّهُ 100 عام، الفاظ تھے بھی اوہی موت والے نے، فَأَمَاتَهُ اللَّهُ 100 عام۔ اللہ ذل جلال دے پیارے عزیر علیہ السلام آپ نے اپنا گدا ایک پاسے چھڑ دیتا ہے چرن واسطے، کھانا اپنا الگ رکھ دیتا ہے، تے آپ سوچے چلو لک ذرا سیدھا کر لاں، ذرا آرام کر لاں، سستا لاں، چھامے ذرا بہ لاں، پھر اگلا سفر شروع کر دیں گے۔ اللہ ذل جلال
جلال فرماندے نے اساں روح قبض کر لے اساں عزیر علیہ السلام نو موت نہ ہم کنار فرما دیتا ثم بعثہ پھر کچھ عرصے دے بعد اللہ فرماندے نے اساں دوبارہ انہاں نو اٹھایا تے اٹھا کے نا ہائے ہائے قرآن میں تیری عظمت تو صدقے جاواں خدا دی قسمیں ایک ایک گل تے ایک ایک ایت وچ بہت سارے مسائل اللہ دے قرآن نے حل فرما دیتے نے ساڈیاں سوچاں بڑیاں محدود نے اسی تے ہر ایک دے کھاتے پا دینے او بھی ساریاں ہی جاندا فلانا بھی ہر لکی چھپی جاندا فلانا بھی سب کچھ جاندا تے اے اللہ دے پیارے نبی دے نبی دی ذات تو ود کے دنیا تے ہستی کیڑی ہو سکتی ہے اللہ ذوالجلال دا پیغام آیا اٹھایا نا تے فرشتہ پوچھ دے کم لبستا بعض مفسرین نے لکھیا حضرت عزیر جدو آئے سننا اس آبادی چ اس پنڈے چ دھوپ چڑھی سی سورج نکلدا سی پیا گرمی دی تپش اور شدت سی تے جدو آپ نو اٹھایا گیا ادو سورج ڈوبدا سی پیا تے ہون اللہ دا فرشتہ سوال کردہ پیا آندہ کالا کم لبستا حضرت کنہ کچھ رہتے رہے ہو لاک سیدھا کرن جو آئے سو تے کنہ کچھ رہتے ٹھہرے ہو کم لبستا کالا لبستو یومن او باز یوم سپارہ تیسرا تے سورت دا نام ہے سورہ بقرہ اللہ توفیق عطا فرما دے آپ قرآن پڑھ کے تے ترجمہ ویکھیا کرو کم لبستا کنہ کچھ ٹھہرے ہو تے جواب کی دین دین لبستو یومن او باز یوم جدوں آیا سا ادوں سورج چڑھ دا سی پیا تے ہون جاگ آئیے تے ہون سورج ڈوب دے پیا یعنی ایک دن دا کچھ حصہ میں ایتھے ٹھہرے آواں میں قرآن تیری عظمت تو صدقے جاواں تے ہون فرشتے نے اصل حقیقت بیان کیتی ہے آندہ نہیں حضرت ایک دن یا دن دا کچھ حصہ نے بل لبستا میں عطا سرکار تسی تے پورا 100 سال تے پہ رہے ہو کنے سال اے قرآن جے قرآن سپارہ تیسرا پڑھیا کرو اللہ دے نبی نو دسیا گیا واللہ بستا میں اطعامن فانظر الى طعامک وشرابک لم یتسنہ وہ جیڑا کھانا شانا لے کے آسو نا پرونٹے شونٹے لے کے جیڑے آئے 100 سال گزر گیا تے اونج دے اونجی پہنے وانظر الہ مارے کا جیڑے گدے تے آئے سو سواری کر کے انہوں ویکھو ہاں سجے ویکھیا کھبے ویکھیا ہڈیاں پہیاں نے کو اتھے پہیے کو اتھے پہیے کو اتھے پہیے تے اللہ ذوالجلال دے نبی ویکھ کے حیران جے ہو گیا ہون اللہ دے آرڈر نال آواز دیتے ہڈیاں اڑن لگ پہیاں ٹانچہ بن گیا اتے چمڑا چڑھ گیا تے گدا اٹھ کے بولن لگ گیا پتہ لگا کہ اللہ نے حضرت عزیر علیہ السلام دے بارے بھی اے ہوئی الفاظ استعمال فرمائے نے اے تے سپارہ تیسرا ان قرآن دا ایک ہور مقام سن لو اے اللہ دے نبی عزیر علیہ السلام نے تے اے رب دے نبی سیدنا حضرت سلیمان علیہ السلام نے ایڈا وڈا بادشاہ دنیا دے اندر کہ جنوں اللہ نے پوری دنیا دا حکمران بنایا اور حضرت سلیمان علیہ السلام آپ نے دعا کی تھی سی عرشاں والیا میں نو ایسی حکومت دیویں جیڑی میرے تو بعد کسے نو بھی نہ لبے ایسی حکومت آتا ایک دفعہ نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نماز تو فارغ ہوئے آپ فرماندے نے شیطان
شرارتاں کردا سی پیا تے میرا دل کیتا مینوں پھڑ کے تے تھم نال بن چھڑا، لیکن مینوں سلیمان دی دعا یاد آ گئی، اللہ میرے تو بعد انج دی حکومت ہور نہ کسے نو لبے۔ آپ فرماندے نے میں اپنے بھائی دی دعا یاد کر کے انہوں چھڑ دیتا بھی، اینا تے اختیار اللہ نے سلیمان علیہ السلام نو عطا فرمایا سی۔ اور جنہ دی قوم جیڑی ہے تو انہوں پتا کڈی اتھری قوم ہوندی ہے، سلیمان علیہ السلام نو اللہ نے جنہ تے بادشاہی عطا فرمائی ہے، سبحان اللہ۔ آؤ ذرا قرآن دا پیغام بھی سن لو، ہون بندیاں تے جانوراں تے پرندیاں تے درندیاں تے حتیٰ کہ جنہ تے سلیمان علیہ السلام حکمرانی کر دینے پیا۔ اور اے بڑی اڑیل قوم ہے، جنہ دی بڑی اوکھی سنبھالنی قوم ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے فَلَمَّا قَضَيْنَا عَلَيْهِ الْمَوْتَ، الفاظ تھے بھی ہوئی نے، فَلَمَّا قَضَيْنَا عَلَيْهِ الْمَوْتَ مَا دَلَّهُمْ عَلَى مَوْتِهِ إِلَّا دَابَّةُ الْأَرْضِ تَأْكُلُ مِنْ سَأَتَهُ فَلَمَّا خَرَّ تَبَيَّنَتِ الْجِنُّ أَن لَّوْ كَانُوا يَعْلَمُونَ الْغَيْبَ ما لبثوا في العذاب المہین۔ اللہ دے پیارے نبی جناب سلیمان علیہ السلام آپ جنہ تے بھی حکومت فرمان دے، جنہ نو چونکہ اللہ نے ایسا تخلیق فرمایا کہ ایک تے ایک اینا دیاں عمرہ کئی سال، ہزار سال کئیاں جنہ دی عمر ہے، 500 سال 400 سال 700 سال لمبیاں عمران ایک تے دوسری اے وے کہ جن منٹا سکنٹا ہون کاموں کی نے تے منٹ بعد گجران لے، منٹ بعد پنڈی اسلام آباد، یعنی اے اللہ نے انہاں دی خاصیت رکھی ہے۔ اے دے تو انہاں نے نجائز فائدہ اٹھایا، ہون دے آج دے ذرائع تے چلو ہے نے کہ ہوائی جہاز نے یا اس قسم دیا تیز رفتار سواریاں نے بندہ بڑی جلدی آ جا سکتا ہے۔ اس دورے تے بالکل ہی ایسے وسائل ہی نہیں سر کہ انسان ایک جگہ تو دوسری جگہ منٹاں سکنٹاں چلا جا، گھنٹے لگ جاندے، دن لگ جاندے، راتاں لگ جاندیاں۔ اللہ ذوالجلال دے پیارے نبی سلیمان علیہ السلام آپ جنہ تے حاکم نے بادشاہ نے تے جنہ اس موقع تو یا اس اپنی طاقت تو جیڑی اللہ نے انہاں نو عطا فرمائی ہے اے دے تو نجائز فائدہ اٹھان دے تے لوکاں نو آندے اسی تے سب کو جاننے ہیں، غیب جاننے ہیں، اسی منٹاں سکنڈا توانو کتھوں دیا خبراں کتھے لے آ دینے ہیں، توانو پتا نہیں اسی توانو خبراں دینے ہیں۔ لوگ بھی عقیدہ بنا بیٹھے کہ جن جیڑے نے اے غیب جان دینے، ہن اللہ ذوالجلال اینا دے غیب دی بھی کلی کھولن لگے نے۔ اللہ فرمان دے نے فَلَمَّا قَضَيْنَا عَلَيْهِ الْمَوْتَ مَا دَلَّهُمْ، اے سپارہ بھائی ہیں تے سورت دا نام ہے سورہ سبا۔ اللہ فرمان دے نے فَلَمَّا قَضَيْنَا عَلَيْهِ الْمَوْتَ مَا دَلَّهُمْ عَلَى مَوْتِهِ إِلَّا دَابَّةُ الْأَرْضِ تَأْكُلُ مِنْ سَأَتَهُ۔ بیت المقدس دی تعمیر جیڑی ہے اے حضرت داؤد علیہ السلام نے شروع فرمائی سی، اور حضرت داؤد انو تکمیل تک نہ پہنچا سکے، آپ دنیا تو تشریف لے گیا تے بعد دے اندر حاکم وقت جناب سلیمان بنے علیہ السلام تے انہاں نے تعمیر دا سلسلہ جاری کروایا تے کام لینڈ نے کنہ کولوں جنہ کولوں تے اے قوم سنبھالی نہیں جاندی، جنہ کولو کام لین بڑی اتھری قوم ہے۔ اللہ ذوالجلال دے نبی ہون قرآن نے جڑا نقشہ کھچیا، اللہ ذوالجلال دی طرفوں اشارہ ہویا کہ ہون دنیا دا سفر مکن والا، اللہ دی ملاقات دا ہون انتظار فرماؤ
تے سوچ سلیمان علیہ السلام دی اے سی کہ اگر میں اسے حالت وچ اپنے اللہ نو جا ملیا فوت ہو گیا تے جنہاں نے جتھوں دا کام ہے وے اوتھے ہی چھڑ دینا تے تعمیر دا سلسلہ رک جائے گا. ہن ایک انداز اختیار کیتا ہے. بعض مورخین نے لکھیا کہ آپ نے ایک شیشے دا مکان بنوایا, کمرہ بنوایا جدے 4 چفیرے شیشہ سی, یعنی لنگ دیا ٹپ دیا بندہ نظر آیا بھی اندر فلانا بندہ کھڑا. حضرت سلیمان علیہ السلام آپ دے کول جیڑا آسا سی, آپ دا سوٹا سی, آپ او دیتے انج جویں بندہ سہارا لے کے ٹھوڈی رکھ کے اپنے اس آسے تے سوٹے تے اپنا پار او دیتے پا کے کھڑے ہو گیا. جی میں کوئی بندہ سفر کردیاں تھک جاندہ ہے تے سہارا لے کے کھلو جاندہ ہے. سلیمان علیہ السلام انج آسا اپنی ٹھوڑی تھلے رکھیا, اپنا پار اس آسے تے رکھے آئے تے اللہ ذوالجلال دیاں مرضیاں فرمایا فَلَمَّا قَضَيْنَا عَلَيْهِ الْمَوْتَ مَا دَلَّهُمْ عَلَى مَوْتِهِ إِلَّا دَابَّةُ الْأَرْضِ تَأْكُلُ مِنْ سَأَتَهُ. آپ ٹھوڑی تھلے سوٹا رکھیا, کھڑے نے موت دا پیغام آ گیا تے اللہ کول چلے گئے تے کھلوتے نے اونج دا اونجی, کھلوتے نے اونج دے اونجی. ہون جن تعمیر کر دے سن وہ مسجد ایدروں لنگنا انہاں نا کھلوتے جے حضرت سلیمان, ایدروں لنگنا انہاں چھیتی کرو حضرت سلیمان کھلوتے جے, ادھروں لنگنا ویکھنا جناب سلیمان تشریف فرمانے. اللہ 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 فرمان دے نے فَلَمَّا خَرَّ تَبَيَّنَتِ الْجِنُّ. اللہ ذوالجلال دیاں مرضیاں او جڑا سوٹا سی نا, یا تے بعد نے کہا جی 1 سال تک کھڑے رہا, لیکن اے بنی اسرائیلی روایات نے کنا چر کھڑے نے اے اللہ ہی جاندہ ہے, او دے علم ویچے. او جڑا سوٹا جدے سہارے تے کھڑے سن, اس سوٹے نو تھلیوں سیونک ہی آندے ہونا, سیونک لگ گئی, کون لگ گیا تے او سوٹا ٹوٹ گیا تے سلیمان تشریف نیچے لے آئے. اللہ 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 دا قرآن آندہ فَلَمَّا خَرَّ تَبَيَّنَتِ الْجِنُّ أَلَّوْ كَانُوا يَعْلَمُونَ الْغَيْبَ مَا لَبِثُوا فِي الْعَذَابِ الْمُهِينِ. ہن 2 مسئلے حل کیتے نے قرآن نے تھے. ایک مسئلہ تے اے 2 کام ہو گیا نے. ایک تے جناب مسجد اقصی دی تعمیر مکمل ہو گئی, انہوں نے یہی پتا سی سلیمان علیہ السلام کھڑے نے, مسجد اقصی دی تعمیر مکمل ہو گئی ہے. تے دوسرا مسئلہ حل کر دیتا, جنہاں دے نے کاش اسی غیب جان دے ہوندے. لوکاں نو اگے کی آندے سن, اسی سب کو جاننے آ, اسی غیب جاننے آ, اسی تو آنو غیب دیاں خبران لے آکے دسنے آ. تے جدو ایتھے گل آئی تے ہون کی آندے نے اللہ کانو یعلمون الغیب ما لبثوا فی العذاب المہین. جے سانو پتا ہوندا تے اسی تے کدی دے نس نس گئے ہوندے, ایویں ہی مصیبت نو پہ رہے ہیں, ایویں پریشانی چ پہ رہے ہیں. پروانیوں قرآن دیو ایک مسئلہ سمجھ آ رہا کہ کلی علم غیب آسمانہ دا ہووے, زمینہ دا ہووے, تحت الثری ہووے, سدرۃ المنتہا ہووے, کلی علم غیب جاندہ تے کلا عرش والا رب بھی جاندہ ہے. اللہ دے علاوہ کوئی نہیں جاندہ. ایک گل تے دوسری گل ایوے اوتھے جناب عزیر علیہ السلام نے, پیچھے جناب یعقوب علیہ السلام نے, ایتھے جناب سلیمان
سلیمان علیہ السلام نے اینا سارے واسطے اللہ نے اینا ہی لفظاں دا استعمال فرمایا تے جدوں واری آئے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ ذوالجلال نے اینا لفظاں دا استعمال فرمایا اللہ فرماندے نے انکا میتون اے سپارہ تیئے تے سپارہ ختم ہون دیا انکا میتون و انہم میتون اے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم تو اڈے دشمناں نے بھی مر جانا اونا بھی دنیا تو ٹر جانا تے محبوب ایک ویلا آنا تساں بھی دنیا دا سفر مکا کے اپنے اللہ دے ہاں تشریف لے جانا یعنی آمنہ دے لال علیہ السلام اگر کسے نے دنیا تے ہمیشہ رہنا ہوندا اللہ دی قسم ہے میرے پاک پیغمبر علیہ السلام نالو بڑھ کے کائنات اندر اللہ نے کسے دوسری ہستی نو بنایا ہی نہیں پر آمنہ دے لال علیہ السلام آپ بھی بلاخر دنیا دا سفر مکا گا تے اپنے اللہ نال پیارے پیغمبر علیہ السلام بھی ملاقات فرما چکے نے میرے بھائی میرے برادر اے ربیع الاول دا مہینہ ہر سال ربیع الاول دا مہینہ آؤندا آج 10 ربیع الاول ایک دو دن ٹھہر کے آمنہ دے در یتیم علیہ السلام آپ دے متعلق سیرت نگاراں نے لکھیا سینکڑ درجنوں نے سینکڑوں کتاباں لکھیا گئیاں لکھاں کروڑاں نے ارباں انسان آئے تے چلے گئے پیارے پیغمبر علیہ السلام جویں آپ دی آمد دا تذکرہ کر دے رہا آپ دے حضور دی شان دا تذکرہ کر دے رہا آپ دے منصب تے مقام دا تذکرہ کر دے رہا ایویں ہی دس دے رہا کہ دنیا والے ہو آمنہ دے لال علیہ السلام ایک اللہ دے اس پیارے نبی نوے ایک وقت آیا کہ اپنے رب کول جان واسطے آرڈر مل چکا واپسی دا سفر کائنات دے امام علیہ السلام نے بھی فرمایا او دے واسطے حالات و واقعات اگرچہ پیارے پیغمبر علیہ السلام نے مختلف مقامات ایسے الفاظ اپنی زبان تو استعمال فرمائے نے کہ جناتوں صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین محسوس کر دے سر کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام شاید ہن دنیا دے اندر زیادہ دیر تک نہیں رہ سکن گے پیارے پیغمبر علیہ السلام شاید ہن ساڑھے اندر زیادہ وقت نہیں گزار سکن گے محسوس کیتا بلکہ پاک پیغمبر علیہ السلام نے اپنی زبان نبوتوں انہا انداز دے نال اشارے بھی فرمائے نے اور انہا بہت سارے اشارے آنچوں ایک بڑا اشارہ کہ جدوں آمنہ دے لال علیہ السلام آپ نے حجۃ الوداع دا سفر فرمایا آپ مدینہ طیبہ چو نکلن دا ارادہ فرمان دینے عام اعلان کروا دیتا آپ فرمان دینے صحابیو میں حج کرنا چاہنا ہوں تے جیڑا حج کرنا چاہتا ہے وہ نال جان دی تیاری کر لا پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ نبی نال حج دی سعادت حاصل کرنا چاہتے نے ہن تسی اندازہ فرماؤ نا یار کیسا پیارا کیسا عظیم منظر ہوئے گا کہ جدوں آمنہ دے لال علیہ السلام دے صحابہ اینا سارے آنے ذوالحلیفہ تو احرام بن لے ہونگے تے نبیان دا سردار آپ بھی احرام بن کے تشریف فرمانے تے سونے و جدہ نے کافلہ مدینہ پاک تو مکہ دی طرف روانہ ہوئے گا او دن کیفیت سما کیسا ہوئے گا سارے دی زبان تے ترانہ لبیک
اللہم لبیک لبیک لا شریک لک لبیک. آقا تشریف لے آ رہے ہیں، صحابہ نے عمرہ ادا فرما لیا. ہن 8 ذوالحج نو قدم قدم تے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم صحابہ دی تربیت فرما رہے ہیں. آپ صحابہ نو مسائل تو آگاہ فرما رہے ہیں. اے میرے او غلاموں، آج 8 ذوالحج مینا دے اندر جانا، ہن مینا چوں اگے عرفات دی طرف جانا، پھر عرفات وچوں مزدلفہ دے اندر رات گزارنی ہے، مزدلفہ چوں نکل کے اگلے دن پھر مینا دے اندر آنا. یہ سارے ول میرے آقا دس دینے پہ، حتیٰ کہ جدوں پیارے پیغمبر علیہ السلام عرفات دے اندر تشریف فرمانے، اے کتنا بڑا اجتماع، 1 لاکھ تے کم و بیش 40,000 یا 1.5 لاکھ صحابہ دا مجمع میرے پاک پیغمبر علیہ السلام دے سامنے وے. اور بندے نو اپنی کمائی تے محنت وے کے نا تے خوشی دا تے اظہار بندہ کر دائی ہے نا. میرے آقا علیہ السلام سوچ دے ہوں گے اللہ ایک دن او سی جدن میں تنہا سا، میں اللہ سا، کوئی ساتھی نہیں، کوئی دوست نہیں، کوئی میری جماعت دا رکن تے فرد نہیں. آج 23 سال دا عرصہ بھی اجے پورا نہیں ہویا تے 1.5 لاکھ او صحابہ، اجے کئی مکے عورتاں بچے رہ گئے، 1.5 لاکھ صحابہ دی جماعت آج میرے پاک پیغمبر علیہ السلام دے سامنے موجود ہے. دل کتنا نبی دا خوش ہندہ ہوئے گا. پیارے پیغمبر علیہ السلام وے کے غلامانوں کس مسرت دا اظہار فرمان دے ہونگے. تے ایدے نالوں بھی اگلی خوشی دی خبر آسمان تو جناب جبریل آگانے تے اللہ دا پیغام آکے سنایا، فرمایا الیوم اکملت لکم دینکم الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. میرے آقا تے قرآن نازل ہویا، الیوم اکملت لکم دینکم. سونےوں آج اساں تواڈے تے تواڈا دین مکمل فرما دیتا. میں رب دا واسطہ دے کے کہنا چاہنا کاموں کی والو، اردہ گرہ تو آن والے ہو، کتاب و سنت دیو پروانے ہو. اور دین تے آج تو 1450 سال پہلا آمینہ دے لال تے اللہ نے مکمل فرما دیتا، کامل فرما دیتا. اور اس دین دے اندر بڑے تو بڑا مولوی ہوئے، بڑے تو بڑا امام ہوئے، بڑے تو بڑا فقیہ ہوئے، بڑے تو بڑا مجتہد ہوئے، اور جیڑی شریعت دے دین آمینہ دے لال دے اللہ نے مکمل فرمائی ہے. دنیا دے بڑے تو بڑے کسے متقین ہو او دے وچ نہ وعدے دی اجازت ہے نہ کاٹے دی اجازت ہے. دین وچ اسی وعدہ کاٹا کر سکدے جے نیکی سمجھ کے کوئی چیز شریعت دے اندر شامل کریے، داخل کریے تے اے دا مطلب اے کہ اس نیکی دا پتہ تے سمجھ آمینہ دے لال علیہ السلام نو معاذ اللہ ثم معاذ اللہ العیاذ باللہ کہ مصطفیٰ نو اس نیکی دا پتہ نہ چلیا ساڈا ایمان ہے. نبی نے ہر نیکی دی خبر امت نو دے دی تھی، ہر نیکی دی خبر. نبی نے اللہ ذوالجلال دے فرمان لوگاں تک پہنچان اندر خیانت کی تھی، خیانت کی تھی. ایک ذرہ برابر ایک زبر تے زیر دی خیانت نہیں کی تھی. تے دین مکمل ہو چکا ہن اے دے وچ وعدے تے گھاٹے دی سانو اجازت، سانو وعدے گھاٹے دی اجازت. تے جے وعدہ
کران گے گھاٹا کران گے او نیکی نہیں ہو سکدا کیوں نیکی ہوندی ہووے جدے تے آمنہ دے لال دی شریعت دی مہر لگی ہووے جے نبی دی شریعت دی مہر نہیں تے میں اونوں نماز منن واسطے تیار بولو نماز اسی مان دے اور جے نبی دی شریعت دی مہر نہ ہوئے میں انہوں روزہ نہیں ماندا جس روزے تے نبی دی مہر نہ ہوئے میں انہوں اذان نہیں ماندا جس اذان تے مدینے والی سرکار دی مہر نہ لگی ہوئے میں انہوں اصال ثواب ہی نہیں ماندا جدے تے مدینے والے نبی دی مہر نہ لگی ہوئے جے نبی دی مہر لگی ہے الحمدللہ آمنا صدقنا تے جے نبی دی مہر نہیں تے اسی منن واسطے تیار اللہ محبوب دی شریعت نو سمجھن دی توفیق عطا فرمائے پیارے پیغمبر علیہ السلام تے قرآن آیا الیوم اکملت لکم دینکم سونیو دین مکمل ہو گیا وَرَزِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا تے جیڑا دین مکمل ہویا اللہ ذوالجلال اس دین نو پسند فرماندے نے اللہ صحابہ اندر اور ہر بات ہر بندہ او دی تہ تک نہیں پہنچ سکتا ہر بندہ ہر مسئلے دی تہ تک نہیں پہنچ سکتا حضرت عمر بڑے جری بڑے بہادر بڑے فہم و فراست دے مالک معاملہ فہم تے جناب عمر رضی اللہ تعالی عنہ خوش نے تے ابو بکر نال ملاقاتاں ہوئیاں رضی اللہ تعالی عنہ تے جناب ابو بکر پریشان نے اکھاں جو آنسو جے چمک رہنے دے فرماندے نے سرکار جناب تو انہوں پتہ نہیں لگا اللہ نے مصطفیٰ تے دین مکمل فرما دیتا ہے یہودی تے عیسائی آندے نے کاش ساڑھے نبی تے اے ایتا نازل ہندیاں او ایڈے پریشان نے اللہ نے ساڑھے نبی تے دین مکمل فرما دیتا ہے تے خوشی دی گال نہیں فرماندے نے گال تے خوشی دیئے پر جیڑی گال تو انو خوش کر دیئے اس گال نے منو پریشان بھی کر دیتا عرش والدہ پیغام تے فیصلہ فرمایا ہو والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون فرمایا سونیا اساں تواڈے دین نو دنیا تے غالب کر دینا ایدا مطلب ہے جے دین پورا ہو گیا تے نبی دیاں لوڑاں بھی پوریاں ہو گئیاں نے جے دین پورا ہو گیا محبوب دی آمد دا مقصد بھی پورا ہو گیا ایدہ مطلب ہے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام ان شاید زیادہ دیر ساڑھے اندر نہ رہ سکر بلکہ ایک موقع تے اللہ دے پاک پیغمبر نے اور زیادہ الفاظ دے اندر وضاحت فرمائے آپ ہیں جب مسجد نبوی دی دیوار نہ ٹیک لگا کے تشریف فرمانے صحابہ دیوانہ وار میرے آقا علیہ السلام دے اردہ گرد بیٹھے نے حضور نے مختصر جیا خطبہ ارشاد فرمایا انال فرماندے نے صحابیوں ایک بندے نو اللہ نے اختیار دے دیتا ہے وہ چاہے تے دنیا تے رہ لا چاہے تے اپنے رب نال ملاقاتاں کر لا تے اس بندے نے اللہ کو جانو زیادہ پسند کر
لیا اج بھی جناب ابو بکر دیاں اکھاں برس پئیاں نے صحابہ کہن لگے او یار ابو بکر ایویں گل گل تے رون لگ پیندے ہو ایویں گل گل تے آنسو بہاندے ہو اللہ دے پاک نبی تے کسے عام بندے دی گل کر دینے پہ کاموں کی والو ابو بکر نو ایویں تے ہمراز نبوت نہیں آکھیا جاندا فرماندے نے اوے ساتھیو یار کیویں ہو سکدا او نبی تو علاوہ اللہ کسے نو موت وچ اختیار دے وے اے تے آمینہ دلال علیہ السلام اپنے بارے ارشاد فرما رہے نے اور واقعاتاً نہیں آج چند دن گزرے نے تے حضور علیہ السلام آپ ایک جنازے تو فارغ ہوئے جنازہ پڑھا کے آقا گھر دی طرف تشریف لے آؤندے نے سیدہ ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا گھر دے اندر تشریف فرمانے آقا گھر پہنچے تے ماں جی عرض کر دیا نے اللہ دے پیارے نبی جی آج میرے سر نو بڑی تکلیف ہے بڑی درد محسوس ہو رہی ہے تے حضور فرماندے نے آنا واراشا عائشہ آج میرے سر نو بھی بڑی تکلیف محسوس ہو رہی ہے آج جڑی درد سر اللہ دے نبی نو شروع ہوئی ہے اے دردی مرض الموت دی شکل اختیار کر جان دیئے حضور علیہ السلام دی ذات گرامی آپ نو اس درد دی شدت دی وجہ تو جان دے ہو نا جسم تے انگلی تے پیر تے کوئی کٹ لگ جائے او دی درد نال بخار پیدا ہو جان دا یا اور کو تکلیف آ جا اور درد دی شدت دی وجہ تو بخار آنا شروع ہو جان دا میرے پاک پیغمبر علیہ السلام درد سر انی شدت اختیار کر جان دیئے کہ حضور علیہ السلام نو بخار آنا شروع ہویا اور صحابہ فرماندے نے بخار بھی اینا تیز ہے آندے نے آپ دے جسم مبارک تے ایک موٹی یمنی چادر پا دیتی گئی ہے لیکن بخار اینا کہ آپ دے جسم مبارک تے ہاتھ نہیں رکھے آ جاندہ اینا شدت دا بخار ہے دن گزر دے جا رہے نے طبیعت اندر نکاحت تکلیف تے پریشانی بھی ہے لیکن میرے آقا علیہ السلام اس دے باوجود مسجد دے اندر آپ تشریف لے جان دے آپ صحابہ نو جا کے نماز پڑھان دے جماعت کروان دے ان اللہ دی ملاقات دا ویلا اور زیادہ قریب آ گیا میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے منو وضو کروایا جائے وضو کروایا آپ تے غشی آ گئے پھر وضو فرمایا پھر غشی آ گئے پھر وضو فرمایا پھر غشی آ گئی تے میرے آقا فرمان دے نے مرو ابا بکرن فلیصلی بالناس انج کرو ابو بکر نو ہی آکھو پھر نماز پڑھا دے وے عجیب کر دے اندر بے چینی ہے مسجد دے اندر صحابہ بے چین تے پریشان نے کر دی کیفیت اے وے اما جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرمان دیا نے میری قسمت حضور علیہ السلام ان بیماری دے ایام دے اندر گل نوٹ کرن والی جے پیارے پیغمبر علیہ السلام بیماری دے ایام دے اندر بے اپنیاں بیویاں نال بے انصافی کیتی قیامت تک واسطے نبی دی ذات نو اللہ نے نمونہ بنانا سی میرے آقا علیہ السلام دیاں بیک وقت 9 یا 11 بیویاں نے تے اللہ دے پاک پیغمبر نے واریاں مقرر فرمائیاں نے آج عائشہ دے کر آج حفصہ دے کر آج جویریہ دے کر آج میمونہ دے کر آج ام حبیبہ دے کر ٹھہرنا طبیعت اینی خراب ہے تکلیف اینی زیادہ ہے تے آپ پھر بھی اپنے انصاف دا دامن ہتھوں نہیں چھڑ رہے ہاں ایک گل ہے وے میرے آقا نے ایک موقع تے فرمایا سی
اللہ انصاف تے میں برابر دا کرنا پر عائشہ دے مسئلے چ سونیا میں بے بس ہاں دل تیرے اختیار وچ نے ایک گل ہے سی حضور روزانہ اپنی بیویاں دے گھر تشریف لے جاندے لیکن جاندے نال پوچھ دے اج کدے گھر ٹھہرنا کل کدے گھر واریے پرسوں کدے گھر ٹھہرنا تے نبی دیاں بیویاں بھی سمجھ گئیاں اللہ دے نبی عائشہ دے گھر رہنا چاہندے نے ساریاں بیویاں عرض کر دیا نے حضور جتھے تواڈی طبیعت مناسب سمجھ دے ہو اسی اپنا دن رات تواڈے تو قربان کرنیاں حضور جتھے تسی مناسب سمجھو تسی اوتھے ہی تشریف رکھو طبیعت تواڈی خراب ہے اے میرے مصطفیٰ نے عائشہ صدیقہ دے حجرے دا انتخاب فرما لیا اور عائشہ اللہ تیرے تے کروڑا رحمتہ نازل فرمائے رضی اللہ تعالی عنہا کہ تیرے حجرے نو اللہ نے قیامت تک نبی دا مسکن بنا دیتا حضور تشریف لے آئے ہاں جی عائشہ فرمان دیا نے میرے پاک پیغمبر جدو میرے گھر تشریف لے آئے تے آپ دنیا دے سفر نو مکان والے سن تے میری خوش نصیبی فرمان دیا نے فی یومی پاویں نبی علیہ السلام میرے گھر ہی رہندے سن نا لیکن فی یومی قدرتی طور تے جدن آقا نے وفات پائیے او دن واری بھی میری سی فی بیتی وفی یومی ورأسو بین سحری و نہری جدن آقا دنیا تو تشریف لگنے او دن کار بھی میرا سی او دن واری بھی میری سی او دن چولی بھی میری اندر مصطفیٰ علیہ السلام نے سر پاک رکھے آئے میرے آقا علیہ السلام اینج لاگے کہ پانی دا برتن رکھیا اپنے نبوت والے ہاتھ پانی دے اندر پہ آؤندے اپنے چہرہ پاک تے مل لیندے پھر پانی جو پہ آؤندے پھر چہرہ مبارک تے مل لیندے تے کول سیدہ فاطمہ تزہرا بیٹھیاں نے اپنے ابو دی بے چینی وے کے برداشت نہ کر پائیاں اپنے ابو دی بے چینی وے کے پریشان ہویاں تے بول اٹھیاں واہ کربا ابا آج میرے ابو جی کنے بے چین نے اللہ ذوالجلال دی قسم اور کاموں کی والے ہو جے ماپیاں دے دکھ کوئی ونڈن والا ہوندا تے فاطمہ سارے دکھ اپنے ابو دے اپنی چولی وچ پا لیندیاں جے ماپیاں دیاں تکلیفاں کوئی ونڈن والا ہوندا سیدہ فاطمہ میرے پیغمبر دیاں ساریاں تکلیفاں اپنی چولی دے اندر پا لیندیاں فرمان دیا نے واہ کربا ابا ہائے آج میرے ابو جی کنے بے چین کنے پریشان نے تے جگاں دے پیر علیہ السلام نے بھی اس مشکل ویلے جدو دنیا دا سفر نبی مکارنے حالا نبی تے اللہ نال ملاقات پسند فرمان دینے اس ویلے بھی میرے پیغمبر نے اپنی لخت جگر نو بلایا اپنے سینے نہ لگایا تے آپ فرمان دینے فاطمہ پتر نہ پریشان ہو آج دے بعد تیرے ابو دے سارے دکھی مک جائیں گے آج دے بعد تیرے ابو دے سارے غم مک جائیں گے کی معنی بنے گا فاطمہ بیٹیے آج دے بعد کوئی تیرے ابو دے گلے چ کپڑے پا کے وٹ نہیں چھاڑے گا آج دے بعد کوئی تیرے ابو دے راج کانٹے نہیں بچھا سکے گا کوئی تیرے ابو دے رستے چ گڑے نہیں کھول سکے گا ماں جی عائشہ فرمان دیا نے آج آخری رات اللہ دے پاک
پاک پیغمبر میرے گھر گزار دینے پہ عجیب گھر دی کیفیت ہے میرے گھر اندر جیڑا چراغ سی میں ویکھیا بالن لگی میں ویکھیا کہ چراغ اندر تیل کوئی نہیں تے میں کوشش کی تھی مینوں کو پیسے لب جانتے میں تیل منگوا لاں آندیا نے میں سارا گھر چھان مارے تے مینوں تیل دے پیسے بھی نہیں لبے تے نال دی ہمسائی کولوں تھوڑا جا تیل ادھارا لیندیاں نے سوچ دیاں ہون گیاں نے اللہ والیے مینوں تھوڑا جا تیل ادھارا دے دے تاکہ میں رات اپنے محبوب دا چہرہ تے رج رج کے تک لواں میں اپنے محبوب دی زیارت تے رج رج کے کر لواں پیارے پیغمبر علیہ السلام دی عادت مبارکہ آپ دم فرمایا کر دے اذہب الباس رب النار حضور پڑھ کے اپنے جسم مبارک تے دم فرمایا کر دے اماں جی فرماندیاں نے میں دعاواں پڑھیاں یا تے اپنے ہتھاں تے پھوک ماری یا نبی علیہ السلام دے ہتھاں تے پھوک مارے تے آپ دے جسم مبارک تے ملن لگی نا تے میرے آقا نے ہاتھ میرا روک دیتا آپ فرمان دے نے عائشہ بس کر دعا دے ویلے گزر گیا نے عائشہ بس کر دعا دے ویلے بیت گیا نے اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام سیدہ عائشہ صدیقہ دی گود اندر اپنا سر مبارک رکھے آئے اللہ دے پاک پیغمبر علیہ السلام تے قرآن نازل ہوئے دسے اللہ فرمان دے نے سونےوں پہلے بھی دنیا تے آئے نے ایک ویلا آؤن تساں بھی اپنے اللہ دے ہاں تشریف لے جان حضور علیہ السلام مالک دی ملاقات دا انتظار فرما رہے نے تے بیٹی پریشان تے فرما بڑی پیاری ترجمانی مولانا کر دینے فرمان دینے رو رو حضرت فاطمہ کہندی ابا جان پیارے رو رو حضرت فاطمہ کہندی ابا جان پیارے تو اڈے باجوں ہون میں کی کرساں تو اڈے باجوں ہون میں کی کرساں آن پے دن پارے ابا جان پیارے میرے اے گل مینوں دس جائیں پھر کدوں کو مڑ کے آسے اندر اینی جائیں اے میرے ابا جان میں تواڈی لخت جگر آج دے بعد کدے سینے نہ سر رکھ کے اپنے دکھ سناواں کرانگی اے میرے ابا جان آج دے بعد کدی گود اندر سر رکھ کے تواڈی بیٹی اپنے غم تے دکھڑے سنایا کرے گی اے میرے ابا جان چار چفیرے مدینہ مینوں دس دا پیا چفیرے نال مینوں بھی لے چل اپنے باپ پیارے میرے پیارے پیغمبر علیہ السلام دی لخت جگر اپنے ابو جی دے کولی موجود نے ایدروں جناب جبرائیل تشریف لے آئے میرے محبوب نو آ کے پیغام دے رہے سونےوں عرش والے دا پیغام لے کے آیا ماں کہ دنیا تے رہنا چاندے ہو تے اللہ والوں اجازتانے رہن دا کسے نو ہمیشہ رہن دی اجازت ہوندی تے آمنہ دے لال رہندے محبوب رہنا چاندے ہو تے اللہ والوں اجازت ہے اے میرے آقا فرماندے نے
جبریل میں تے اللہ دی ملاقات دا انتظار کر رہا ہوں. ماں جی فرما دیا نے میں انج محبوب علیہ السلام نو اپنی گود اندر لٹایا, آپ نے اپنا ہاتھ مبارک بلند فرمایا تے فرماندے نے اللہم بالرفیق الاعلی, اللہم الرفیق الاعلی. اے الفاظ آندیاں آندیاں حضور دا ہاتھ مبارک نیچے آیا, میں جلدی نہ پکڑ کے اپنے سینے نہ لگایا تے میں سمجھ گئی عائشہ تیرا سہاگ لٹ گیا ہے, میں سمجھ گئی آج مدینہ ویران ہو گیا ہے, میں سمجھ گئی مدینہ قیامت صغریٰ بپا ہو گئی ہے, میں سمجھ گئی فاطمہ پتر یتیم ہو گئی ہے, میں سمجھ گئی بلال دے آقا دنیا دا سفر مکا گئے, میرے پاک پیغمبر علیہ السلام دنیا دا سفر مکا گئے. انج دروازے دی اس کھڑکی دی چیت وچوں ماں جی فرمان دیا نے او نبی دے او غلاموں آمینہ دے لال جدائیاں دے گئے. نبی دے او غلاموں پیارے مصطفیٰ جدائیاں دے گئے نے, آمینہ دے لال دنیا تو رخصت فرما گئے نے. جناب ابو بکر صدیق نو پتہ لگا, خبراں ملیاں مدینے او ذرا فاصلے تے رہائشی, آپ دوڑے آ رہے نے تے جس باپ دی بیٹی دا سہاگ لٹ جائے انہاں باپیاں واسطے دکھ اور زیادہ بڑھ جاندے نے. پتہ لگا میری عائشہ دا سہاگ لٹ گیا ہے, محبوب دنیا دا سفر مکا گئے نے. انا للہ و انا الیہ راجعون. سیدہ فاطمہ ابو جی دے قریبی تشریف فرمانے, اکھاں جو آنسو نے تے سیدہ دیاں اکھاں بہ رہیاں نے. فرما دیا نے صبت علیہ مصائب لو انہا صبت علی الایام سرنا لیالیا. جن نے میرے ابو دی وفات دی وجہ تو میرے تے غماں دے پہاڑ ٹوٹ پینے, اینے غماں دے پہاڑ جے دناں تے پیندے تے دن بھی راتاں وچ بدل جاندے. میرے بھائی میرے برادر, اللہ دے قرآن دا فیصلہ سچ ثابت ہویا, اٹل فیصلہ ثابت ہویا. فرمایا انکا میتن و انہم میتون.